آندا؟ ہیں؟ حوصلہ، حوصلہ، خیر تے ای، کی گل اے؟ ایتھے بہو، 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 بہو۔ رو نہیں بڑیا، میرا دل گھٹدا ویندا، آ پانی پی، میری سن۔ ہیلو، ہیلو، او چپ کر بڑیا، منہ بند کر نا اپنا، منہ بند کر۔ پتہ کر منہ تے میرے آکھے تے دل تے میرے گھر روون لگ گیا توں۔ او دس تے میں کینوں ہور دکھ سناواں جا کے؟ انہاں گلاں چھوڑ، توں پہلے پانی پی، پانی پی۔ ہن پتہ لگ جاسی رولا کیا، اصل مسئلے دا پتہ لگسی۔ اچھا، کی مسئلہ، پرابلم کے، روون کی آ تینوں؟ ایڈا دکھ تینوں کیہڑا جیہڑا روئیندا کھلا اے؟ ہن مینوں ایہہ پہلے دسو۔ ہاں۔ بھرجائی تیری مر گئی؟ میری بھرجائی جیہڑی تیرے گھر آ؟ میری زمانی تیری بھرجائی ہوئی نا۔ ہاں، ہاں، ہاں۔ اوہ فوت ہو گئی اے۔ اچھا، واقعی میں مڑ تاں سچا۔ تینوں پتہ اے، اوہدے ہن 40 دن پورے ہو گئے نیں، میرے کول فوت ہوئی نوں۔ تے میں تے تساں دسیا ہی نہ۔ بھائی میں وی آواں کملا، سوہنی گل آ تیری میری۔ اوئے، اوہ تے تیری گل صحیح اے، تیرے کول نہیں ٹائم آ تے نہیں آ سکیا، پر رولا ایہہ اے۔ اوئے، ہن مینوں اوہدیاں یاداں آؤندیاں پئیاں نیں تے مینوں میرا ویہڑا وڈھ وڈھ کے کھاندا پیا ای۔ اچھا، ایہہ دسو۔ ہاں۔ جیلے گھروں آیا ایں، ہاں۔ اتھوں لے کے میرے گھر تائیں کسے ہور نوں ملیا ایں، کسے دے متھے لگا ایں؟ نہیں، میں تیرے کول آیا سدھا۔ سدھا یعنی کہ؟ میں آکھیا آودے یار نوں دکھ سنا آواں۔ حوصلہ، حوصلہ، سندا پیا، گھابر نہیں۔ او مینوں تاں روٹی چنگی کوئی نہیں پئی لگدی۔ مینوں تاں ددھ وی چنگا نہیں پیا لگدا تے پانی وی چنگا نہیں پیا لگدا۔ اچھا، توں ایہہ سندا پیا؟ ہاں۔ اللہ خیر کرسی، صبر رکھ، صبر، صبر دا پھل مٹھا ای۔ میں تاں گلیاں دے ککھ وی وڈھ وڈھ کے کھاندے پئے نیں۔ نہیں، سچا، سچا توں۔ ایہہ مینوں تاں گلیاں دیاں کندھاں وی جیہڑیاں دند کڈھدیاں نیں میرے اگے۔ کچھ نہیں ہوندا، گھابر نہیں، سندا پیا۔ کوئی روٹی شوٹی کھاونی اے تاں اوہ پکواواں گھر۔ روٹی دی تے گل کوئی نہیں، روٹی کھاون تے دل ہی نہیں کردا پیا۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک اے، ہن میں ہاں کم کرنا۔ اچھا۔ سندا پیا؟ آ ویہندا پیا کٹے سارے میرے۔ انہاں نوں چراونا اے۔ اچھا۔ آ گئی سمجھ؟ چھوہر گئے او نا جڑے او دو کم تے۔ ہلا۔ تے ایہہ اج میرے ذمے، پانی میں پیواونا، چراونا میں انہاں نوں اے۔ تے تسی جناب جاؤ مڑ۔ ایہہ تاں مڑ نصیب دی گل اے۔ چلو ہر کہے دیاں او بیویاں فوت ہو ویندیاں، ماواں فوت ہو ویندیاں تے بیویاں نہیں فوت ہوندیاں؟ موت برحق اے، موت آونی اے، صبر رکھ، صبر۔ چلو میں مڑ کسے ہور نوں دکھ سنا لینا۔ چنگا تاں ای نہ سناویں، آ دکھ اپنا کول رکھیا۔ او دکھ ہولا کردا وا نا میں آہدا۔ سچا، سچا یار، اج تک مرد اے جے عورت اے، جے عورت کائی نہیں تاں مرد ای کائے شے نہیں۔ ہاں، ایہہ سچا، باقی آہ بھیڑا ہویا، جیہڑا میرے گھر رنا اے تے متھے ہی میں دے لگا اے۔ او لٹیا گیا، میرا دل نہیں لگدا آودی سوانی توں بغیر۔ او صبر کر، او صبر کر، او صبر کر۔ او رمزی صبر کر، او کھوئے، او صبر۔ او چاچا ہیلمٹ، چاچا ہیلمٹ۔ ہاں جی۔ او تیری سوانی گھرے تے کپڑے دھوندی پئی اے۔ ہاں۔ او بجلی لگی، اوہنوں کرنٹ لگیا تے او مر گئی اے۔ او نو! اوئے، صبح صبح میرے متھے لگے ای رمزی، رمزی۔ میرا بھٹھا بہا گیا ای۔ بھاجی کدے فون کرنے۔ حاجی، اوئے حاجی، کدھر ویندا پیا؟ او یار بابا، ہیلمٹ نہیں؟ ہاں، ہاں، ہاں۔ یار، اوہدی سوانی فوت ہو گئی اے۔ اچھا۔ تے مسیتے اعلان کراون جاؤں ہاں۔ او اللہ دے بندیا، اعلان دو کرا۔ او کیوں؟ سوانی تیری وی مر گئی اے۔ او نو! میرے متھے وی لگا، لٹے گئے۔ چاچا، کی حال اے؟ او چاچا۔ ہاں جی، ہاں جی۔ میری سوانی مر گئی اے تے ہن میرا اللہ دا حکم، صبر کر، اللہ دا حکم اے۔ منیا چاچا، پر دل نہیں لگدا پیا۔ صبر، تکڑا حوصلہ کر، حوصلہ رکھ، اللہ خیر کرسی۔ ٹھیک اے۔ جوان بندہ اے، حوصلہ کر، جوان بندہ اے، صبر کر۔ اللہ دا حکم منی بنے آ تے کداں نوں پھاڑ پھاڑ کے روندے بنے آ۔ او باؤ، تیرا عباس آ۔ خیر اے، خیر اے، کی ہویا؟ کی حال اے؟ اللہ دا شکر، توں سنا، کی حال اے؟ کی ہونا، تینوں پتہ تاں ہے، میری سوانی مر گئی اے۔ اوئے ہوئے، اچھا۔ تے اوندا مینوں بڑا دکھ لگا کھڑوتا اے، ہن مینوں اوندیاں یاداں تنگ کیتی کھڑوتیاں۔ میرا بھائی، موت تاں برحق اے، موت تاں آنی ای آنی اے، مرنا ہر بندے ہے۔ تے پریشان نہ ہو، اللہ کرم کرسی، اللہ خیر کرسی۔ میں ہن دس۔ حوصلہ کر، حوصلہ کر، اللہ خیر کرسی، حوصلہ کر، حوصلہ کر۔ میں ہن کی کراں؟ یار پریشان نہ ہو، اللہ خیر کرسی، ٹینشن نہ لو، اللہ خیر کرسی، سب ٹھیک ہو جاسی۔ چلو۔ اللہ مہربانی کرسی، پریشان نہ ہو، سب ٹھیک ہو جاسی۔ او چاچا ظفر، تیری بیوی فوت ہو گئی، اٹیک ہو گیا اے۔ ہسپتال لے گئے، اٹیک ہو گیا اینوں۔ ہاں۔ اللہ دا حکم جی۔ منیا باؤ، منیا۔ ہر نوں مننا پوندا اے۔ ایہہ تیرے نال حادثہ کیویں گزریا اے؟ موت تاں برحق اے، موت آنی اے۔ گل کجھ انج ہے، میں گھر ستا پیا۔ اچھا۔ صبح صبح the time ہے تے دروازہ کھڑکیا۔ اچھا۔ تے منٹ تاں لگا اٹھیون تے، اٹھ گیا میں۔ ہاں۔ تے اگوں جناب میرے کی ہویا، رمضی باہر بوہے تے کھلوتا ہویا۔ اچھا۔ اوہنے آ دکھڑا سنانا شروع کر دتا، میری سوانی مر گئی، ایہہ مسئلہ بن گیا، ایہہ بن گیا۔ ہاں۔ 2-4 منٹ دلاسا دلاسا دتا اوہنوں، اچھا۔ حوصلہ دتا۔ اوہ گھر وگ گیا، پچھے میں اندر گھر گیا۔ ہاں۔ تے گھر چ میری بے ہوش ہوئی پئی آہی۔ اچھا۔ میں بڑا پریشان ہو گیا۔ ہاں۔ اتھوں میں بھج گیا ڈاکٹر کول، ڈاکٹر لے کے واپس آیا۔ ہاں۔ ڈاکٹر آ کے چیک کیتا، اس آکھیا، بھائی، تے 2 گھنٹے مری نوں ہو گئے۔ اوہ ہو۔ اوہ جیویں میرے متھے لگا ہے، نال میری گھر دی مر گئی۔ یعنی کہ توں ہی رنڈوا۔ رنڈوا۔ رنڈن۔ اوئے او بابا، میرے متھے وی لگیا ہے، میری سوانی وی مر گئی۔ بس امر اللہ دا بابا۔ صبح سویرے رمضی منحوس میرے وی متھے لگا، میں بو لون گیا، میری وی بیوی مر گئی۔ اللہ دا حکم بابا، ایہہ سارے مننا پوندا ہے۔ بالکل جی، منیا۔ سب توں پہلے اس رمضو دا میں شکار ہویا۔ صبح صبح میں کٹیاں نوں پانی پیویندا پیا۔ اچھا، اچھا۔ او اندر داخل ہویا ہے۔ روندا روندا، دکھ نال بھری ودا ہئی اپنا ڈھڈ۔ اس مینوں رو کے وکھایا۔ میں اینوں آ کے دلاسا دتا، صبر کر۔ اچھا۔ موت برحق ہے۔ ہاں۔ اس دنیا تے کسے نہیں رہنا، صرف اللہ دا ناں رہنا۔ ہاں، بے شک جی، بے شک۔ مالک جو ہے۔ ہاں۔ باقی میرا اک مشورہ لے لو، تاں اسی بچ ویساں سارے۔ یعنی کہ 15-16 تاں رنڈن ہو گئے۔ میں ہی شکار، توں ہی رمضو دا شکار، ہاں۔ توں ہی اس دے شکار۔ اس بیلی دا ہی مسئلہ ایہو بنیا۔ ہاں جی۔ آ جیہڑا بھوں والا بیلی، ایہدے گھر دے فوت ہوئے، بھوں منگن گیا۔ تے جیہڑا ساڈا دشمناں دا چک ہے نا، ہاں۔ جیہڑے ساڈے رقبے تے قبضے کردے۔ رمضو نوں گولو تے اونوں پھدو۔ پھد کے بوری چ بند کرو۔ اتوں منہ بنھ کے نا تے ونج کے دشمناں دے پنڈ ہی سٹ آونے۔ ایتھے ہتھ دیو۔ سارے دیو، سارے۔ سارے میرے نال ہو؟ رمضو توں نظر ہی نہ آسی۔ ادھا چک بچ گیا ساڈا۔ دشمناں دا اس فنا ہی کر دیونی ہے۔ آ گئی سمجھ؟ آؤ میرے نال۔ چلو۔ اوئے، اج مڑ کسے نوں دفنائی آؤندے ہی نے۔ حالی تائیں تیرا روون کوئی نہیں مکا۔ اوئے، ایہہ تاں عمراں دا روگ لگ گیا ہے بابا۔ اچھا۔ چلو، ایں ہو جاؤ، مینوں جاون دیو۔ انج نہیں ہوندے، گل سن۔ ہاں۔ ایتھے غریبا میرے ہیٹھاں بہو۔ ایتھے بہو۔ ساڈا ادھا پنڈ توں ختم کیتی کھڑا۔ او میں ختم کیتی کھلوتا؟ او کملیا، توں منحوس ایں۔ جیندے متھے لگا نا، 15 ساڈیاں سوانیاں فوت ہو گئیاں۔ آ گئی سمجھ؟ ایتھے بہہ جا۔ اوئے، ایتھے دیو گٹو کوئی۔ گٹو ہے کتھے کول؟ ایہنوں کھول، کھول جلدی کر۔ کھول، وچوں رسی کڈھ۔ کڈھ رسی۔ ہیٹھاں، ہیٹھاں بہو، ہیٹھاں، ہیٹھاں بہو۔ ہیٹھاں بہو۔ ایتھے کھلو، اے لما کرو، لما کرو، لما کرو۔ او، پچھے ڈٹو۔ اوپر، اوپر، اپن ہتھ، ہتھ۔ اے لتاں بھائی۔ پچھوں بھائی، اوئے، اگوں ہٹ۔ اوئے، کوئی غیرت کرو، اللہ دے بندیا، او میں کوئی ساڈا پورا علاقہ تباہ کیتی کھلا۔ اوئے، میں کسے نوں آہندا پیا مرو؟ ہیں؟ چا اینوں۔ او مینوں باہر کڈھو، مینوں باہر کڈھو۔ تینوں اگلے پنڈ سٹساں دشمناں دے۔